وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات وعدہ فرمایا اللہ پاک نے اونا لوگاں دے نال جو تواڈے چوں ایمان لے آئے اور انہاں نے نیک اعمال کیتے لا يستخلفنهم في الأرض البتہ ضرور خلیفہ بنائے گا انہوں زمین وچ كما استخلف الذين من قبلهم جس طرح کے خلیفہ بنایا سی انہاں تو پہلے لوگوں وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ اور البتہ ضرور جمع دے گا واسطے انہاں دے دین الذی ارتضى لهم او دین جڑا انہاں دے واسطے پسند کر لیا ہے وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا اور البتہ ضرور بدل دے گا انہاں دے خوف نو امن وچ یعبدوننی لا یشرکون بی شیئا او میری عبادت کرنگے میرے نال کسے نو شریک نہیں ٹھہران گے وَمَنْ كَفَرَ بَعْدَ ذَلِكَ اور جو کوئی اے دے بعد بھی انکار کرے فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ پس کوئی لوگ ہیں فاسق حضرات و حاضری اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچوں جس مقام ذی شان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ ملک اللہ ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب کا 18 سپارہ سپارے دا رکوع 13 سورت کا نام سورہ نور سورت کا رکوع 17 اللہ اللہ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ نازل فرما اس سورت دے اس مقام ذی شان دے اندر اللہ رب رحمان نے آمنہ دے لال ایتر حسن و جمال صاحب شرف و کمال اور
ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ پاک دے نال ایک وعدہ فرمایا. ذرا غور فرماؤ، توجہ میری طرف رہے. اے وعدہ کون کر رہا ہے؟ کدے نال کر رہا ہے اور کس بات کا کر رہا ہے؟ اج کا بیان ذرا دھیان نہ سننا. اج دے بیان نو دھیان نہ نوٹ کرنا. اور اج دے اس پیغام نو اگے اپنے ساتھیاں تک بھی پہنچانا. وعدہ میرے اللہ کر رہے ہیں اور آمنہ دے لال علیہ السلام دے یاراں دے نال کر رہے ہیں. اور وعدہ میرے اللہ خلافت دا کر رہے ہیں. ہن مینوں یہ جواب انصاف نہ دینا کہ ایسے جن سیگے استعمال ہوئے نے وہ سارے سیگے جمع کے استعمال ہوئے. قرآن نو سمجھیا کرو. الذین اسم موصول ہے، الذی نہیں، الذین جمع. آمنو سیگا جمع ہے، من کم کم دی ضمیر جمع دی ہے. وعاملوا الصالحات عاملو جمع دا سیگا. لا یستخلفنہم ہم ضمیر جمع دیے. من قبلہم ضمیر جمع دیے. والا یمکنن لہم اے لہم ہم ضمیر جمع دیے. الذی ارتضی لہم اے بھی ضمیر جمع دیے. والا یبدلنہم اے بھی ضمیر جمع دیے. من بعد خوفہم اے بھی ضمیر جمع دیے. یعبدوننی اے سیگا جمع گائے. لا یشرکون بی اے بھی سیگا جمع گائے. معلوم اے ہوندا کہ خلافت دا وعدہ ایک نال نہیں چوکھیا نال. معلوم اے ہویا کہ خلافت ایک نو نہیں ملنی. جمع دا سیگا استعمال کیتا ہے، زیادہ نو خلافت ملنی. ہن ذرا غور فرماؤ کہ خلافت میرا خدا ابو بکر صدیق نو دینا چاہے رضی اللہ تعالی، تے ابو بکر صدیق دے کولوں کوئی دوسرا آدمی خلافت کھو سکتا ہے؟ تے انجی میں پوچھنا جے میرا رب خلافت علی اور مرتضی نو دینا چاہتا سی
تے ابو بکر صدیق خلافت وہ کھو سکتے سن؟ جے اللہ خلافت علی المرتضی نو دینا چاہتا سی تے فاروق اعظم وہ خلافت کھو سکتے سن؟ تے جے میرا مولا خلافت جناب عثمان نو دینا چاہتے سن تے کیا وہ علی المرتضی خلافت کھو سکتے سن؟ تے جے علی المرتضی نو پہلو دینا چاہتے سن تے حضرت عثمان کھو سکتے سن؟ ساڈا رب ایڈا ماڑا نہیں، اہل حدیثاں دا خدا ایڈا کمزور نہیں کہ خلافت علی نو ملنی سی تے کھو لئی ابو بکر نے۔ آخو استغفر اللہ۔ یہ تہاڈا ہی رب ایڈا ماڑا ہو سکتا ہے، اہل حدیثاں دا ایڈا ماڑا نہیں۔ معلوم ہوتا ہے کہ شیعہ دا رب بڑا کمزور ہے۔ اے رب چنگا رب ہے کہ خلافت دینی کسی نو نہیں سی تے لے کوئی گیا۔ ذرا اگا آؤ نا، تے جدی خلافت کھس گئی ہے اور دے متعلق یار لوگوں کا یہ عقیدہ ہے کہ علی مشکل کشا ہے۔ علی حاجت روا ہے۔ اہل حدیثاں کا عقیدہ نہیں، جہے آندے نے نا ساری خلافت کھس گئی ہے، انہاں دا عقیدہ کہ ساڈا علی مشکل کشا ہے۔ بڑے بڑے اہل عقل آئے ہو، اہل خرد آئے ہو، اہل سمجھ آئے ہو، اہل انصاف آئے ہو، دسو جیڑا اپنی خلافت کھوا لے وہ مشکل کشا ہو سکتا ہے؟ وہ حاجت روا ہو سکتا ہے؟ جیسے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے خلافت کھو لی ہے تے علی مشکل کشا نہیں، تے جے علی مشکل کشا نے تے صدیق خلافت کھو سکتا ہی۔ ایڈی موٹی گل ہے، ایڈی سیدھی سادی گل ہے۔ اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا کہ جنوں خلافت ملنی سی انہوں مل کے رہی۔ میرے رب نے ایسی ترتیب مقرر فرما دیتی ہے کہ جدی عمر 4 خلیفیاں وچوں سب تو تھوڑی سی انہوں خلافت پہلو دے دیتی، جدی عمر اس تو بہتی سی انہوں وہ دے بعد دے دیتی، جدی عمر اس تو بہتی سی انہوں وہ دے بعد دے دیتی، تے جیڑے علی المرتضی دی عمر کنا تو بہتی سی انہوں سب تو پچھوں دے دیتی۔ ذرا میرے وال دھیان رکھو تے پھر گل سمجھ چھتی آئے۔ اے پتا جے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے بعد کنے سال زندہ رہے؟ 2.25 سال زندہ رہے۔ کنے سال؟ 2.25 سال زندہ رہے۔ تے اے پتا جے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کنے سال بعد زندہ رہے؟ 30 سال بعد زندہ رہے۔ کنے سال؟ 30 سال۔ ہن مینوں دسو جی کہ جے خلافت
علی المرتضی نو پہلو مل جاندی تے ابو بکر صدیق دا نمبر آنا سی؟ وہ دی تے اینی عمر ہی نہیں. اے ہن پتا جے کہ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے بعد کنے سال زندہ رہے؟ 12.5 سال. کنے سال؟ 12.5 سال نبی علیہ السلام دے بعد زندہ رہے. علی المرتضی 30 سال زندہ رہے. وہ جے پہلا نمبر علی مرتضی دا آ جاتا تے فاروق اعظم تے خلافت ملتی نہیں. وہ دی تے اینی عمر ہی نہیں. گل سمجھ رہے ہو؟ یہ کدی پتا کیتا جے کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے کنا سال بعد زندہ رہے؟ 25 سال بعد زندہ رہے. تے علی المرتضی 30 سال زندہ رہے. تے جے خلافت میرے عثمان تو پہلو علی نو مل جاندی تے میرے عثمان دی واری آندی نہیں. میرے رب نے ترتیب ہی ایسی مقرر کیتی ہے کہ جدی عمر نبی دے بعد گھٹے وہ پہلو خلیفہ ہو جائے، جدی اس تو زیادہ ہے وہ دوسرے نمبر تے آ جائے، جدی اس تو زیادہ ہے وہ تیسرے نمبر تے آ جائے، اور جدی اس تو زیادہ ہے وہ علی مرتضی چوتھے نمبر تے آ جائے. پتا لگا کہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر اے ملنگا تے پنگیاں دا نعرہ. اے نعرہ نہ تے قرآن دا، نہ نبی دے فرمان دا، نہ اے صحابہ دا، اور نہ میرے برادر اے اجماع امت دا. اے نعرہ پنگیاں چرسیاں دا ہو سکتا ہے. نعرہ سچا اے وے کہ دما دم مست کلندر صدیق دا پہلا نمبر، دما دم مست کلندر فاروق دا دوجا نمبر، اور دما دم مست کلندر عثمان دا تیجا نمبر، دما دم مست کلندر تے علی دا چوتھا نمبر. اے رب نے وعدہ ایک نال نہیں کیتا. میں قرآن بڑی محنت نال اج تواڈے واسطے قرآن دے پھول تے موتی جمع کر کے لے آیا، اور میں جنیاں اج آیتاں پڑھاں گا انہاں دے اندر گل خلافت دی ہوئے گی. پہلے قرآن سناواں گا تے پھر نبی دا فرمان سناواں گا تے مسئلہ حل ہوندا جائے گا. آواز آندی ہے اللہ فرماندے نے وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ. پروانے وجہ نہیں سمجھے، آؤ میں تانوں اللہ دے قرآن دا ایک اور مقام سنا دیواں. یہ سپارہ 17واں نکل آیا سورت دا نام سورہ انبیاء ہے. آواز آندی ہے وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. ترجمہ سن لو تے اپنے کلیجے ٹھار لو. وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ، اور البتہ تحقیق نے لکھ دیتا ہے زبور وچ من بعد الذکر، تورات دے بعد اساں زبور وچ لکھ دیتا سی کہ ان الارض یارثها،
کہ اس زمین دے وارث بن گئے عباد یصالح۔ شاہ ولی اللہ رحمت اللہ علیہ نے تاریخ خلفاء اندر لکھا ہے، فرماتے نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یمن وچ گئے تے اس راہب دا پتہ لگا، او دی ملاقات واسطے چلے گئے، اور راہب جدو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ویندا ہے تے شکل ویکھ کے آندا ہے تیرا نام ابو بکر ہے تے تو مکیوں آیا ہے، کی گل ہے تانوں کیویں پتہ لگا ہے؟ راہب آندا ہے میں تورات دا بھی حافظ ہاں، میں انجیل دا بھی حافظ ہاں، میں زبور دا بھی حافظ ہاں، میں انہاں کتاباں چ کچھ علامتاں پڑھیاں سن، میں جدن دی ہوش سنبھالی ہے 400 سال میری عمر ہو گئی ہے، او جڑیاں علامتاں میں پڑھیاں سن، جڑیاں شکلاں میں تورات انجیل زبور وچ پڑھیاں سن، او شکل دا بندہ اج مینوں تو نظر آیا ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پوچھدا اے سنا تیرا کی حال ہے؟ انہاں نے دسیا میرا نام ابو بکر ہے۔ اے تواڈے شہر وچ ایک آدمی نے نبوت دا دعویٰ بھی کیتا، فرمان لگے او دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، فرماندے نے میں او دا ہی پیروکار ہاں، میں او دا ہی غلام ہاں، میں او دا سنگی تے ساتھی ہاں۔ او کہندا اے ابو بکر اپنے پیٹ تو کپڑا چک کے مینوں وکھا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے راہب جی اے بابا جی کی گل ہے؟ اور راہب کہندا کہ میں تورات انجیل وچ پڑھیا ہے کہ محمد دا جیڑا پہلا خلیفہ ہوئے گا او دے ناف دے کول کالے تل دا دانا ہوئے گا۔ تورات وچ لکھیا ہے تے زبور وچ لکھیا ہے، انجیل وچ لکھیا ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے پیٹ تو جدوں کرتا تاں کیتا تے میری ناف دے کول تل دا کالا دانا سی، تے او راہب کہندا ہے اوے ابو بکر تینوں مبارک ہوئے، تورات انجیل جدیاں گواہیاں دے رہیاں نے کہ محمد دے بعد پہلا خلیفہ جڑا ہوئے گا ابو بکر او تو ہی ہے۔ جاؤ جا کے تفسیراں پڑھ لو، میرے رب نے پہلیاں کتاباں چ بھی اعلان کر دیتا ہے، سن لے قرآن دیاں تصدیقاں پیا کردا ہے۔ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اجے نہیں جے سمجھ آئی تے پروانے ہو، میں تانوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں۔ اس پارا بھی 17 اے سورت دا نام سورہ حج، آواز پئی آندی ہے اللہ فرماندے نے ان اللہ یدافع عن الذین آمنوا ان اللہ لا يحب كل خوان كفور أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض
لہدمت صوامع وبیع وصلوات ومساجد یذکر فیہا اسم اللہ کثیرا وَلَيَنْصُرَنَّ اللَّهُ مَن يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عزیز۔ پروانیوں قرآن سن کے تڑپ جایا کرو، کھل کھلا جایا کرو۔ اگلی گل ذرا سن والی جے، آواز آندی ہے الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور۔ ترجمہ سنو گے تے پھر مسئلہ حل ہو جائے گا۔ اللہ فرماتے ہیں ان اللہ یدافع عن الذین آمنوا، میرے اللہ ایمان والیاں کولو کافراں دیاں مشرکاں دیاں شرعاں نو دور کر رہے ہیں۔ ان اللہ لا یحب کل خوان کفور، اللہ کسے خائن دغاباز سے نہ شکرے نو پسند نہیں کر دے۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا، میرے اللہ نے لڑن دی اجازت دے دیتی ہے اس واسطے کہ مسلمانوں نہ ظلم کیتا گیا ہے۔ مکے وچ لڑائی کرنی جائز نہیں، لیکن چونکہ بار بار مسلمانوں تے چڑھائیاں کیتیاں گئیاں نے، کتے بدر وچ حملہ کیتا گیا ہے، کتے احد وچ حملہ کیتا گیا ہے، کتے خندق وچ حملہ کیتا گیا ہے، چونکہ بار بار ایک کافر جڑے نے معاہدے توڑے نے آن کے حملے کردے نے۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اگر تسی مکے تے چڑھائی کر لو تے ہن تانوں اجازت ہے، تانوں حق پہنچدا ہے۔ گے فرمایا الذین اخرجوا من دیارہم بغیر حق، او لوگ جنہاں نو مکے چوں کر دتا گیا انہاں نو بغیر حق دے کر دتا گیا۔ اے اللہ انہاں دا جرم کی سی؟ انہاں نو مکیوں کیوں کڈیا جا رہا ہے؟ آواز آندی ہے الا ان یقولوا ربنا اللہ، انہاں دا قصور ہے کہ آندے نے ربنا اللہ۔ اے جنہ لوکاں نو مکیوں کر دتا گیا ہے، جنہ دے مال کھول لے گئے نے، جنہ دیاں جائیداداں چھن لئیاں گئیاں نے، جنہ دے مکاناں تے قبضے کر لے گئے نے، انہاں دا جرم تے قصور ہے الا ان یقولوا ربنا اللہ، او ایک اللہ دی یکتائی توحید تے اکائی دے نعرے بلند کر دینے۔ فرمایا اے ای قصور ہے ولولا دفع اللہ الناس بعضهم ببعض، اگر اللہ بعض دے نال بعض نو دور نہ کردا لہدمت صوامع، البتہ اے ٹا دیتے جاندے گرجے وبیع تے مدرسے وصلوات تے عبادت خانے ومساجد یذکر فی اسم اللہ، تے جے انہاں صحابہ دی خلافت نہ ہوندی، ابو بکر تے فاروق دی خلافت نہ ہوندی، تے مسیتاں بٹا دتیاں جاندیاں۔ وَلَا يَنْصُرُنَّ اللَّهَ مَن يَنْصُرُهُ، او جڑا اللہ دے دین دی مدد کردا ہے اللہ او دی مدد کردا ہے۔ ان اللہ لقوی عزیز،
ذرا دھیان ہن کر لیا جے میرے وال تے قرآن دیاں زیارتاں کر لیا جے الذین ان مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ کہو سبحان اللہ الذین ان مکناہم فی الارض اے جڑے اسا خلیفے بنائے نے ابو بکر فاروق عثمان تے علی اسی انہاں نو زمین وچ تمکین دتی ہے خلافت دتی ہے اور انہاں دیاں ذمہ داریاں کی نے خلیفہ بن کے اقام الصلاۃ اوے نماز قائم کرواندے نے وآتوا الزکاۃ اے زکات وی ادا کرواندے نے وامروا بالمعروف ونہوا عن المنکر معروفات دا حکم دیندے نے تے منکرات تو منع کردے نے وللہ عاقبۃ اجے بھی قرآن دیو پروانے ہو نہیں سمجھے تے آؤ میں تانوں قرآن پاک دا ایک اور مقام سنا دیواں یہ سپارہ چھٹا نکل آیا سورت دا نا سورہ مائدہ آوازاں پیاں ہوندیاں نے یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبون ویحبونہ أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. ترجمہ سن لو تے ہونے نتیجہ نکل آئے گا. اے ایمان والو من یرتد منکم عن دینہ جیڑا تواڈے وچوں مرتد ہو جائے گا دین چھڈ جائے گا فسوف یأتی اللہ بقوم یحبون ویحبونہ. اوے مرتد ہون والو تواڈے بعد اللہ ایک ایسی جماعت لے آئے گا جنہاں نو رب پسند کردا ہے جنہاں نال پیار رب کردا ہے تے او رب نال پیار کردے نے ولا یخائے اذلۃ علی المؤمنین مومناں واسطے بڑے نرم ہون گے عزت علی الکافرین تے کافراں واسطے بڑے زبردست ہون گے یجاہدون فی سبیل اللہ او اللہ دی راہ وچ جہاد بھی کرن گے ولا یخافون لومۃ لائم اور کسے ملامت کرن والے دی ملامت دی پرواہ بھی دین وچ نہیں کرن گے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. اے اللہ دا فضل ہے اے خلافت رب دا فضل ہے رب جنوں چاہے دے دے واللہ واسع علیم. جاؤ کوئی تفسیر نکال لو تفسیر ابن کثیر کڈ لو راضی کبیر کڈ لو یا شیعہ دی کوئی تفسیر لے آؤ. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا اے ایت نازل ہوئی ہے تے میرے صدیق دے حق وچ ہوئی ہے. جدوں میرے آقا علیہ السلام رب نو پیارے ہو گئے تے
تے میرے آقا دی وفات دے بعد بہت سارے لوگ مرتد ہو گئے. میرے ول ذرا دیکھو نا، حدیث دیا کتاباں دی ورگردانی کر کے دیکھو نا، 3 بندے تے ایسے نے جنہ میرے نبی دی زندگی وچ نبوت دا دعویٰ کر لیا. اجے میرے نبی زندہ نے تے بیماری دا عالم ہے تے اطلاع ہونیاں شروع ہو گئی نے. اسود انسی نے نبوت دا اعلان کر دیتا ہے، مسیلمہ کذاب نے نبوت دا اعلان کر دیتا ہے، تے میرے برادر ایک طلحہ اسدی سی انہیں بھی نبوت دا اعلان کر دیتا ہے. پھر نہ سن لو، اسود انسی ایک، مسیلمہ 2، طلحہ 3، ان تینوں نے نبوت دا اعلان کیتا ہے. تے میرے پیغمبر علیہ السلام نے اپنا قاصد بھیجیا مسیلمہ دے کول اپنی چٹھی دے کے، تے انہیں چٹھیاں پاڑ دتیاں نے، کہنے لگا میں سچا نبی ہاں. اے دن گزرے تے میرے آقا علیہ السلام بیمار ہو جاندے نے، ایسی بیماری آئی ہے کہ اللہ نو پیارے ہو جاندے نے. اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا کہ میرے صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو خلافت دا کم سنبھالتے ہیں تے سب تو پہلے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی سرکردگی دے اندر لشکر بھیجیا، انہیں جا کے تے جنگ کیتی ہے مسیلمہ کذاب نال، تے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے مسیلمہ کذاب جب بوٹی ٹکا کر دیتا ہے، ابھی انہوں قتل کر دیتا ہے، مسیلمہ کذاب نو او دا بوٹی ٹکا کر دیتا ہے، او دے ساتھیاں نو بھی قتل کر دیتا ہے. کچھ ساتھی جڑے نے میدان چھڑ کے پج جاندے نے. اسود انسی دی واری آئی تے میرے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ او دی سرکو بھی واسطے بھی جاندے نے تے اسود انسی نو بھی قتل کر دے نے. اور جڑا چوتھا طلحہ اسدی ہے اے دیتے چڑھائی کیتی تے اے اپنا پنڈ چھڑ کے نٹھ گیا، علاقہ چھڑ کے نٹھ گیا تے دے ساتھی جڑے نے مسلمان ہو جاندے نے. عرشاں تو آواز آندی ہے، اے قرآن میں تیرے تو قربان جاواں، اے صدیق میں تیری شان تو صدقے جاواں. یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ فسوف یأتی اللہ بقوم یحبهم ویحبونہ أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. ولا يخافون لومة لائم. قرآن سمجھو، قرآن سمجھو. جدو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے تے بہت سارے لوگوں نے آکھیا اسی نماز پڑھاں گے لیکن زکات نہیں دیواں گے. اللہ دے رسول فوت ہو گئے نے، زکات اسا انہاں نوں دینی سی، ہن زکات نہیں دینی، ہن زکات نہیں دینی. میرے صدیق رضی اللہ تعالی عنہ اپنی فوج لشکر لے کے میدان وچ نکل آئے. بخاری شریف اندر موجود ہے تے میرے فاروق نے ہاتھ پھڑ لیا. فاروق نے ہاتھ پھڑ کے آکھیا ابو بکر رضی اللہ تعالی عنہ تو تلواراں لے کے کدھر تر پیا؟ اے لوگ نمازاں پڑھتے نے،
مسیتے آندے نے قرآن پڑھتے نے کلمہ پڑھتے نے تلوار لے کے کدھر تر پے ہو ساتھی لشکر لے کے کدھر تر پے ہو میں صدقے جاواں میرے فاروق نے فرمایا کہ میں میرے صدیق نے فرمایا کہ میں انہاں لوکاں نال تلوار نہ جنگ کر کے رواں گا جڑے نماز تے زکات وچ فرق پاندے نے اور جتھے رب نے آکھیا کی مصلاتا اوتھے اے وی آکھیا وآتوا الزکاتا میرے صدیق نعرہ مستانہ کلندرانہ ماردے نے آندے نے جیڑا نماز تے زکات وچ فرق پائے گا میں صدیق دے نال جنگ کر کے ہی رواں گا جدو میرے صدیق نے ایک قرآن دی آیت سنائی تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ نو سمجھ جاندے نے تے قرآن نے آکھیا ولا یخافون لومۃ لائم قربان جاوا صدقے جاوا ولا یخافون لومۃ لائم اور میرا صدیق دین دے معاملے تے کسے دی پرواہ نہیں کردا فرماندے نے اللہ ذوالجلال دی قسم چٹ کے میرے صدیق فرماندے نے میں انہاں چریناں نال جنگ کر کے رواں گا جب تک ایک رسی بھی زکات دی ادا نہیں کر دیں گے پتا اے لگا کاموں کی والو ارد گرد تو آن والے قرآن دے پروانے ہو کہ جتھے اسلام وچ نماز فرض ہے اوتھے زکات بھی فرض ہے وہ لوگ اپنے آپ مسلمان کیویں کہلوا سکتے ہیں جنہاں ضیاء الحق نے زکات عشر تو چھٹی دے دیتی ہے یا جنہ ضیاء الحق کولوں زکات عشر دی چھٹی لے لئی ہے جے تے مسلمان زکات دینی پائے گی بولو ہاں زکات اسلام وچ زکات ہے زکات اسلام وچ اعلان کرتا ہے کہ جیڑا زکات دا منکر ہے پکا بے ایمان خدا اسلام وچ کوئی تعلق تے حصہ نہیں ضیاء الحق چھٹی دیندا دسو ہاں علی المرتضیٰ نے 5 سال خلافت کیتی ہے علی المرتضیٰ نے اپنی 5 سال خلافت وچ کسے نوں زکات تو چھٹی دتی ہے اور میرے حسن نے رضی اللہ تعالیٰ عنہ 6 مہینے خلافت کیتی ہے کتنے مہینے میرے حسن نے زکات تو چھٹی دیتی ہے میرے حسین نے زکات تو چھٹی نہیں لئی حسین دے بیٹے زین العابدین نے زکات تو چھٹی نہیں لئی زین العابدین دے بیٹے امام باقر نے زکات تو چھٹی نہیں لئی باقر نے زکات تو چھٹی نہیں لئی امام باقر دے بیٹے امام جعفر نے زکات تو چھٹی نہیں لئی امام جعفر دے بیٹے موسیٰ کاظم نے زکات تو چھٹی نہیں لئی اور موسیٰ کاظم دے بیٹے علی رضا نے زکات تو چھٹی نہیں لئی علی رضا دے بیٹے تقی نے زکات تو چھٹی نہیں لئی تقی دے پتر نقی نے زکات تو چھٹی نہیں لئی نقی دے بیٹے حسن عسکری نے زکات تو چھٹی نہیں لئی جب تیرے امام زکات تو چھٹی نہیں لئی تیرے مذہب زکات تو چھٹی کیویں آئی اور قرآن جڑا اے اسلام ہے نبی دا فرمان اسلام ہے کتاب و سنت اسلام ہے اسلام قرآن تے حدیث ہے جدو کتاب و سنت کسے نوں زکات تو چھٹی نہیں دیندا اور جڑا چھٹی لیندا وہ مسلمان ہو سکدا میرے صدیق نے فرمایا میں جنگ کر کے رواں گا تے جنگ کر کے وکھا دتی امن و امان قائم کر دیتا زکات کے منکرانوں چنے چبا کے رکھ دیتے اللہ دی حدود نافذ کروا دیتی اور جناب
اینا آیات دا مصداق بن کے وکھا دیتا، سچی تفسیر بن کے وکھا۔ آؤ نہ میں قرآن دا ایک اور مقام سناواں، آواز پہ آندی ہے، اے سپارہ چوتھا نکل آیا، میرے اللہ فرماتے نے کنتم خیر امت، آخو سبحان اللہ، کنتم خیر امت۔ قرآن میں تینوں کتھوں کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون۔ کنتم خیر امت، اور قرآن جو پروانے ہو جدو یہ ایت نازل ہوئی ہے تے دسو سامنے کون سن؟ دسو کون سن؟ جدو ایت میرے نبی تے اتر رہی ہے تے ادو سامنے صدیق، فاروق، عثمان، علی، طلحہ، زبیر، سعد، سعید، ابو عبیدہ، عبد الرحمان، وہ تے پاک بد لوگ سامنے بیٹھے نے، انہاں میرا اللہ کہہ رہا کنتم خیر امت، تسی بہترین امت دے فرد و بہترین، اس امت دے بہتر لوگ تسی ہو، خیرہ خیرہ خیرہ، گل سمجھ رہے ہو؟ اور جن لوگ قرآن آندا خیرہ، ایمان نہ دسو او ظالم ہو سکتا؟ دلیل دے دے آنا، دلیل دے دینا وا، میرے اللہ فرماندے نے اے میرے ابراہیم جی رب جی انی جاعلک للناس اماما قال ومن ذریتی قال لا ینال احد الظالمین۔ اللہ کی حکم نے فرمایا میرے ابراہیم تو سارے امتحانات کامیاب ہو گیا ہے تے انی جاعلک للناس اماما، جا میں لوکاں دا تینوں امام بنا دیتا، جا لوکاں دا میں تینوں امام، ذرا میرے وال دھیان رکھو گے تے گل چھتی سمجھ آ جائے گی۔ اللہ فرماندے نے اے میرے ابراہیم انی جاعلک للناس اماما، اے میرا ابراہیم میں تینوں لوکاں دا امام بنایا، بولو میں لوکاں دا تینوں۔ رب ابراہیم علیہ السلام نو لوکاں دا امام بنا دینے تے میں صدقے جاواں میری واری، میرے صدیق دی واری آ جاندی ہے تے میرے نبی آخری بیماری وچ نے تے چل نہیں سکدے، اپنے حجرے چوں تر کے مسیتے آ نہیں سکدے تے جماعت دا ٹائم ہو گیا ہے، بلال نے بانگ کہہ دیتی ہے تے نبی وچ آن دی طاقت نہیں رہی تے بلال آوازاں دیندا ہے او سونے نبی آلو کی انتظار کر رہے نے، باہر نکل کے جماعت کراؤ تے میرے نبی فرماندے نے نہیں پیاریے ایسا جی اللہ دے رسول مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر
فلیصلی بالناس، او قرآن وچ اللہ آندا انی جاعلک للناس اماما، اے ابراہیم میں تینوں لوکاں دا امام بنا دیتا ہے، للناس اماما، تے آمنہ دا لال کہندا مرو ابا بکر فلیصلی بالناس، او ابو بکر میں بھی تینوں لوکاں دا امام بنا دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام ہن ایک عرض کرتے ہیں، ہن میرے وال ویکھیا جے کی آندے نے، قال ومن ذریتی، اللہ مینوں لوکاں دا امام بنا دیتا تے میری اولاد وچوں بھی بنائی، تے میرا اللہ کی آندا قال لا ینال احد الظالمین، اے میرے ابراہیم ظالم امام نہیں بن سکن گے، اور ظالم بولو امام نہیں بن، اللہ ذوالجلال دی قسم ہے جے میرا صدیق ظالم ہوندا تے میرا نبی اپنے مصلی دے قریب ہی کھڑا نہ کرتا۔ قرآن دا فیصلہ ہے کہ جڑا ظالم ہے وہ امام نہیں بن سکتا، شرعی امام نہیں بن سکتا، دینی امام نہیں بن سکتا۔ اللہ فرماندے نے قال لا ینال احد الظالمین، وہ جڑا ظالم ہے امام نہیں بن سکتا، جے میرا صدیق ظالم ہوندا تے نبی اپنے مصلی تے کھڑا نہ کردا۔ گل سمجھ رہے ہو؟ اللہ انہاں نوں سمجھ عطا فرمائے، میرے اللہ حق دی پہچان نصیب فرما۔ قرآن تے پیش کری جاواں مکدا ہی نہیں، نبی دا فرمان سن لو، اگے میں قرآن دیاں کنیاں آیتاں پیش کیتیاں نے، ہن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان سن لو، سنو نا ذرا، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کول ایک بی بی آندی ہے، میرے ہاتھ وچ مشکات ہے، تے جیڑی روایت نے پڑھ لگا ہے بخاری تے مسلم دی ہے، تے اس روایت دے راوی نے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ کہندے کی نے قال اتت النبی صلی اللہ علیہ وسلم امرأة فکلمت بشیء فأمرها ان ترجع الیہ قالت یا رسول اللہ ارأیت ان جئت ولم اجدک کأنها تريد الموت قال فإن لم تجدنی فاتی ابا بکر۔ متفق علیہ، ایک بی بی میرے مصطفیٰ کو لائی آکھو صلی اللہ علیہ وسلم، انہیں کو گل بات کیتی، کوئی مسئلہ پوچھیا تے او جان لگ دیے تے کہی دیے میرے محبوبہ جے مینوں پھر بھی ضرورت ہوئے تے میں آواں تے تسی نہ ہو فوت ہو گئے ہو۔ ایک بخاری شریف دے لفظ نے کأنہا ترید الموت، او بی بی آندی ہے اے سونیا جے میں پھر کتے آواں، میں باہر دے کسے پنڈ شہر وچوں آئی ہاں، اج تے مسئلہ میرا حل ہو گیا ہے، تے جے میں پھر آواں تے تسی فوت ہو گئے ہو۔ فوت اے نبی دی صحابنی ہے، وہ دا کی دائرے کے نبی نے ایک دن فوت ہونا ہے تے نالے موٹی گل میں تواڈے کو پوچھنا وا، او جے میرے نبی نو موت نہیں آئی تے ابو بکر خلیفہ کیویں بن گیا؟ گل سمجھ رہے ہو؟ جے نبی زندہ ہی ہے تے ابو بکر نو خلافت مل سکتی
نہیں مل سکتی. خلافت تادی ملی ہے کہ میرے آقا علیہ السلام دنیا تو رخصت ہو گئے. یہ بخاری شریف کے الفاظ نے کأنّا ترید الموت. یہ سونے میں آواں تے تسی فوت ہو گئے ہوو تے کدے کول آواں تے میرے آقا علیہ السلام فرماندے نے فاتی ابا بکر اے بی بی پھر جے آویں تے میں فوت ہو گیا ہوا تے میرے بعد ابو بکر کول آئی. آخو رضی اللہ تعالی. اور کوئی شک رہ گیا جی اجے نہیں سمجھ. میں تینوں ایک ہور مقام سناواں. اے سونے دے پانی نہ لکھ کے لے جا. اس روایت دیاں راویاں نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے آقا علیہ السلام بیمار ہو گئے. تے الفاظ سن لو اے مسلم دی روایت ہے. میں کوئی ایویں گپاں گپاں لوکاں دے ملوانیاں وانگو نہیں سنا رہا. اے مسلم دی روایت ہے. تے فرماندے نے قالت قال علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اے میری پیاری ایسا جی اللہ دے رسول تے کدوں آکھیا فی مرض ہی ادعی لی ابا بکر ابا کے واخا کے. خدا دی قسمیں جے لکھاں من میرے کو سونا ہوئے تے لکھ کے لے جاواں. فرماندے نے اما جی ایسا صدیقہ کہ آپ اپنی آخری بیماری وچ نے تے مینوں آواز دیندے نے نی پیاری ایسا میری گل سن. میں آکھیا اللہ دے رسول کی حکم ہے. فرماندے نے ادعی لی ابا بکر ابا کے واخا کے. نی میری پیاری ایسا جا کے اپنے باپ ابو بکر نو تے اپنے بھرا عبد الرحمان نو سد کے لایا. اللہ دے رسول اج کی لوڑ پی گئی ہے. آپ فرماندے نے ہائے ہائے آپ فرماندے نے حتی اکتب کتابا حتی اکتب کتابا فإنی اخاف ان یتمنی متمن ویقول قائل انا ولا ویعبد اللہ والمؤمنون الا ابا بکر. اے میری پیاری ایسا اپنے باپ صدیق نو تے بھرا عبد الرحمان نو بلا کے لایا. اللہ دے رسول کی کہنا جے فرمایا میرا جی کردا ہے کہ میں آج لکھ کے دے جاواں لکھوا کے چلا جاواں کہ میرے بعد خلافت ملے تے ابو بکر صدیق نو ملے. فرمایا میرا جی کردا میں لکھ کے تر جاواں. فرمایا پر چلو انج میں لکھدا نہیں میں لکھدا سونیا آپ ہی آندے ہو لکھ دیواں تے آپ ہی ہونا دیو میں نہیں لکھدا. گل کی ہے فرماندے نے یا اللہ والمؤمنون الا ابا بکر. او جنے بھی آکھنا میں خلیفہ بننا ہے جنے بھی آکھنا میرے بعد میں خلیفہ بننا ہے یا اللہ والمؤمنون الا ابا بکر. اے میری ایسا لکھن دی کی ضرورت ہے. اللہ نے ابو بکر دے بغیر کسے دوجے نو بننی نہیں دینا. اللہ ذل جلال دی قسمیں میرے ہاتھ وچ مسکات جے تے مسلم دی روایت جے اپنے کولوں گل نہیں کردا. میرے آقا فرماندے نے ایسا چل اپنے باپ نو رہن دے یا اللہ والمؤمنون الا ابا بکر. مینوں لکھن دی ضرورت ہی نہیں. اللہ نے ابو بکر دے بغیر کوئی ہور خلیفہ بن نہیں دینا. والمؤمنون تے مومناں نے بھی ابو بکر دے بغیر کسے تے اتفاق نہیں کرنا. تو روندا رہو کہ میری خس گئی ہے. تیرے جہاں جی پترا خسنی چاہیے سی بیٹھتا ہی رہے گا ساری عمر کو مل جانی ہے. ہوں سارے آ کے بیعت کیتی ہے سقیفہ بنی ساعدہ کے اندر. اور دو کینڈیڈیٹ نے ایک میرے صدیق نے تے دوسرے حضرت سعد بن عبادہ نے. آخو رضی اللہ تعالی. علی مرتضیٰ تے کینڈیڈیٹ ہی نہیں. جا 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 سارے تاریخ اسلام دا
میں ڈاکے دی چوٹ یہ بات کہنا کہ علی المرتضی خلافت دے امیدوار ہی نہیں، انہوں کا کسی نہ ہی پیش نہیں کیتا۔ میرے آقا دی چار پئی پئی ہوئی ہے، ادھر سقیفہ بنی صاحب اندر انصار کٹھے ہو گئے نے، انہاں آخیا ساڈا حق بڑا ہے، ساڈیاں خدمتاں بڑیاں نے، تسی اجڑے اجڑے مکیوں آئے تے اساں مکان دیتے، اساں تواڈے واسطے پیسے خرچ کیتے، اساں تانوں زمیناں دے دتیاں، ہن خلافت سانوں ملنی چاہیے۔ میرے صدیق چلے گئے تے فرماندے نے اوے انصاریو تواڈیاں خدمتاں بڑیاں نے، اللہ تواڈیاں خدمتاں نوں قبول فرما لے، پر جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا سی الائمۃ من قریشن، اگر کوئی خلیفہ بنے گا تو قریشیاں چوں بنے گا۔ انصار نے اپنے کینڈیڈیٹ دا نام واپس لے لیا تے میرے سعد رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق دے حق وچ دستبردار ہو گئے۔ علی مرتضی کو خلافت کہڑے ویلے کھولی ہے جے ملی کوئی نہیں، کینڈیڈیٹ ہی نہیں ہو تو آنا ملنی اینو چاہیے سی علی مرتضی نو۔ کیوں اے علی جیڑا اینو ملنی چاہیے سی، اے نبی دا رشتے دار بہت ہے، ایک تے داماد ایک چاچے دا پتر ہے، تے چل میں ہوں تیرا قانون ہی لے لینا۔ علی مرتضی نو ہے ملنی چاہیے چاچے دا پتر ہے تے نالے داماد ہے، تے میں پوچھنا چاچے دے پتر دا تے نمبر پچھو آندا پہلو چاچے دا آندا، بولو پہلو۔ اور اگر رشتے داری دی وجہ تو خلافت ملنی ہوندی تے حضرت عباس نو ملدی، آخو رضی اللہ تعالی۔ جدو میرے نبی دنیا تو رخصت ہو گئے نے حضرت عباس زندہ نے، زندہ نے کہ نہیں؟ تو جے نبی دی رشتے داری تو ملنی سی تے عباس نو خلیفہ بننا چاہیے سی، چاچے نو کہ بھتیجے نو؟ پتہ لگا ہے جھوٹ ہے، اچھی بولو سارا، اچھی بولو سارا اے جوائی سن علی مرتضی تد خلافت ملنی چاہیے سی۔ اور میں پوچھتا وا اگر علی مرتضی میرے نبی دا ایک کارا دماد ہے تے میرا عثمان دوہرا دماد ہے، پھر حضرت عثمان نو پہلو ملنی چاہیے سی۔ پتہ لگا گل اے نہیں، گل بولو اے۔ ایک گل ہور کہنا وا، جے چاچے دے بیٹے ہون دی وجہ تو ملنی چاہیے سی تے عبداللہ بن عباس بھی موجود سن، اب بولو موجود سن کے نہیں؟ جے چاچے دے بیٹے ہون دی وجہ تو خلافت ملنی چاہیے سی تے میرے نبی دا ایک چاچے دا پتر ہو رہے جڑا علی مرتضی تو وڈا، علی مرتضی دا ایک بھرا ہے جدا نام ہے جعفر، کی نام ہے؟ وہ جنوں جعفر تیار آندے ہو، اے جعفر بن ابی طالب، علی بن ابی طالب، طالب بن ابی طالب تے ایک عقیل بن ابی طالب۔ علی مرتضی سکے چار بھرا سن، کنے بھرا سن؟ ایک بھرا دا نام عقیل ہے، ایک بھرا دا نام طالب ہے، ایک بھرا دا نام جعفر ہے تے چھوٹے دا نام علی ہے۔ انہاں وچوں ایک کافر رہا وہ طالب جڑا ہے جہدے نام تے ابو طالب دی کنیت تے تین بھرا مسلمان ہو گئے نے، کنے؟ عقیل بھی مسلمان ہو گیا ہے، جعفر بھی مسلمان ہو گیا ہے، علی بھی مسلمان۔ اگر چاچے دا بیٹا ہون دی وجہ تو خلافت ملنی چاہیے تے اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا پھر علی دا نمبر نہیں آتا، جعفر دا پہلو آتا ہے تے عقیل دا پہلو آتا ہے۔ عقیل عمر دے لحاظ نال علی نالوں وڈا ہے تے جعفر بھی عمر دے لحاظ نال علی نالوں وڈا ہے۔ انہاں دا نام ہی نہیں لیتا، علی مرتضی دی خلافت کھولے وڈے بھراواں نوں ملنی چاہیے سی، پر علی مرتضی نوں نہیں سی ملنی چاہیے۔ تے خلافت تے تسی آپ دے دیندے ہو، او بولو خلافت تے تسی اپنے ہتھیں دے دیندے ہو۔ 6 مہینے ہوئے نے میرے حسن نو خلیفہ بنیا، کنے مہینے؟ 6 مہینے ہوئے نے میرے حسن نو خلیفہ بنیا تے میرا حسن جیڑا میرے وال دیکھو سارے، میرا پیارا حسن آکھو رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد تے علی مرتضی دا ممبر۔ لا جی اج جھگڑے مک گئے، علی مرتضی دی مسجد علی مرتضی دا ممبر
تے کوفہ شہر حضرت حسن رضی اللہ تعالی عنہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو پکڑ کے لیاوندے نے تے آندے نے اے امیر معاویہ میرے باپ علی دے منبر تے بیٹھ جاؤ. امیر معاویہ رضی اللہ تعالی عنہ علی مرتضی دی مسجد وچ علی مرتضی دے منبر تے بیٹھ جاندے نے تے لوگ حضرت حسن کٹھے کر کے لے آندے نے تے سب تو پہلے حضرت حسن رضی اللہ تعالی عنہ کہندے نے اے امیر معاویہ جی اپنا ہاتھ اگے کڈو میں بیعت کرنی ہے. اور اتنے تے میرا حسن اپنے ہاتھی پیا خلافت دیندا امیر معاویہ نو. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا جدو حضرت حسن نے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ تے بیعت کیتی تے حضرت حسین بھی کول بیٹھے نے کہو رضی اللہ تعالی عنہ تے فرماندے نے او میرے حسین چھوٹیا ویرا اٹھ ہاں تو بھی اٹھ ہاں جدے ہاتھ تے تیرے وڈے ویر حسن نے بیعت کیتی ہے تو بھی او دے ہاتھ تے کر لے. دونوں بھراواں نے بیعت کیتی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے ہاتھ اتے. اوے تے گھرانہ ایسا انہاں نو خلافت ملی ہے تے آپ پہ دیندے نے. حریص نہیں سن، اچھی بولو حریص. اے خلافتاں دے حریص نہیں سن. تو ہن تک پٹنا پایا ہائے علی دی خلافت خس گئی، ہائے خس گئی، ہائے خس گئی تے کھوائی کانوں یہ پتر نو ملی ہے تے آپ پیا دیندا ہے. پتہ لگا وہ خلافتاں دے حریص نہیں. حضرت حسن نے اپنی خلافت امیر معاویہ دے ہاتھ وچ دے دتی ہے تے دستبردار ہو گئے. جھگڑے مک گئے نے اور تو جھگڑے پائی جانا حسن نے مٹا دیتے نے. او میرے پیارے حسن نبی دے نواسے، نبی دے لاڈلے، نبی دے جگر گوشے اور نبی دے سوار اللہ ذوالجلال دی قسمیں کوئی لڑائیاں نہیں پائیاں. اے میرے حسن نو ایک دن میرے نبی نے موڈیاں تے چکیا ہے تے لگے جا رہے نے، لگے جا رہے نے. اگوں میرے ابو بکر صدیق ملدے نے تے ویکھ کے ہس پیندے نے آندے نے مرا کے وہ سوار بڑا چنگا ہے. ایمان نہ دسو کوئی دشمنی ہے وے؟ ابو بکر دے دل چ انہاں دی کوئی دشمنی ہے وے؟ میرے نبی نے حسن نو موڈیاں تے چکیا تے اگوں میرے صدیق ویکھ کے آندے نے سوار بڑا سونا ہے. تے میرے نبی اگوں فرماندے نے او صدیق جے سوار بڑا سونا ہے تے سواری بھی بڑی اعلی ہے. اور صدیق تیری نظر حسن وال تر گئی ہے جدے موڈیاں تے چڑھیا دا خیال ہی نہیں کیتا جے سوار بڑا سونا ہے تے سواری بھی بڑی اعلی ہے. اے مشکات جے نہ یزدانی وکھا سکے تے میاں میری او سزا جڑی مجرم دی ہوندی ہے اس مشکات اندر موجود ہے. ایک دن میرے صدیق لگے جاندے نے مدینہ دیا گلیاں نے اگے حضرت حسن کھیڈ دینے پہ رضی اللہ تعالی حضرت حسن پہ کھیڈ دینے تے کھیڈدیاں نو اے مشکات وچ لکھیا ہے میرے ابو بکر صدیق نے موڈیاں تے چک لیا. موڈیاں تے جدوں چک لیا تے موڈیاں تے چک کے آندے نے اوے حسن پیاریا تیری تے شکل میری نبی والی ہے. مشکات وچ لکھیا، مشکات وچ لکھیا فرماندے نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور پیارے حسن موڈیاں تے چکے ہیں اور جویں میرے نبی موڈیاں تے چکدے سن انہاں دی سنت پوری کر رہے نے کہ میرا نبی جو حسن نہ پیار کردا تے صدیق تو بھی پیار کر. فرماندے نے حسن تیری شکل تے نبی وانگو ہے تے حدیث اندر موجود ہے ابو بکر موڈیاں تے چکیا تے علی مرتضی آوندے نے تے ویکھ کے ہسدے نے. کوئی لڑائی نہیں اچھی بولو انہاں دی کوئی. اے جنیاں لڑائیاں پائیاں نے اینا پنگیاں چرسیاں زاکراں ملنگاں پائیاں نے اے چرساں دے سوٹے لا کے صدیق نو گالیاں کرتے نے. اے پنگاں دے پیالے پی کے اج میرے فاروق نو گالیاں کرتے نے. رب ذوالجلال دی قسم
تے فاروق تے کی چلو سالن اینا دا پیار ہے محبت ہے تو پتنا پایا خلافت کھولی علی مرتضیٰ تے بیعت پہ کر دے میرے صدیق دے ہاتھ تے بیعت کیتی ہے فاروق دے ہاتھ تے بیعت کیتی ہے عثمان دے ہاتھ تے بیعت کیتی ایک گل میں پوچھنا مینوں ہنی صاف نہ جواب دیا دے اور میرے صدیق نے 2.25 سال خلافت کیتی ہے کنے سال 2.25 سال خلافت کیتی ہے تے میرے علی نے ابو بکر صدیق دے پیچھے 2.25 سال نمازاں پڑھیاں نے بولو ہاں پڑھیاں نے کہ نہیں ڈردے ہو میرے صدیق دے پیچھے علی مرتضیٰ 2.25 سال نماز پڑھی ہے کہ نہیں تے علی مرتضیٰ دی نماز ظالم پیچھے ہو کے نہیں گئی وہ تے ظالم ہے وہ تے غاصب ہے اور ظالم پیچھے نمازاں علی جو تیرا پردہ رہا ہے تے کیڑے کھاتے پائے گا 10 سال خلافت میرے فاروق کی تھی ہے تے 10 سال نمازاں علی مرتضیٰ نے فاروق پیچھے پڑھیاں نے 10 سال دے جمعے پڑھے نے 10 سال دے جمعہ نمازاں نو کیڑے کھوچ سٹے گا 12 سال خلافت میرے عثمان کیتی ہے تے جے خلافت او دی صحیح نہیں سی اے ظالم سی نعوذ باللہ تے علی مرتضیٰ 12 سال نمازاں جمعے تے حج میرے عثمان پیچھے پڑھدے رہے نے تے نالے میں ایک گل عقل دی ہور تواڈے کو پوچھنا وا عقل والے جو بیٹھے ہو مینوں عقل نہ جواب دینا یزید دی خلافت حضرت حسین دے نزدیک صحیح نہیں بولو صحیح تے حضرت حسین دی عمر کربلا دے میدان وچ ایک گھٹ 60 سال ہے ایک گھٹ 50 تے 9 وہ 59 سال عمر ہے جدن حضرت حسین کربلا وچ شہید ہوندے نے تے تسی بھی سمجھ دیو وہ 59 سال دا آدمی بڈھا ہوندا بڈھا ہی ہوندا نا بڈھا بندہ میرا حسین تے آپ بخاری وچ موجود ہے جدن ابن زیاد دے سامنے تھال وچ سر پا کے پیش کیتا گیا اے بخاری شریف چ لکھا ہے تھال وچ سر پایا میرے حسین دا تے ابن زیاد دے سامنے رکھیا ہے تے ابن زیاد سوٹی دے نال بلاں دے اوتے ماردا پیا تے کول انس رضی اللہ تعالی عنہ نے تے فرماندے نے او ابن زیاد انہاں بلاں دے اوتے سوٹیاں نہ مار انہاں بلاں نوں تے میرا نبی چومدا رہیا ہے تے حضرت حسن انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں حسین دی داڑھی ویکھی وسما لگا سی بخاری شریف وچ موجود ہے حضرت انس فرماندے نے میں حسین دی داڑھی سر کٹ کے تھال چ رکھیا تے میں داڑھی اڈن ویکھی ہے وسما لگا ہے پتہ لگا کہ داڑھی چٹی ہو گئی سی بڈھے ہو گئے سن بولو او یزید دی خلافت صحیح نہیں سن سمجھدے تے نکلے دے او دے خلاف خروج کیتا او دے خلاف بیعت لئی ہے او میں تیرے کو پوچھنا رب دا واسطہ لے کے اگر علی مرتضیٰ دے نزدیک انہاں تیناں خلیفیاں دی خلافت حق نہیں علی مرتضیٰ جوان بھی سی شیر خدا بھی سی صفدر بھی سی حیدر بھی سی شیر ببر بھی سی تیرا مشکل کشا بھی سی حاجت روا بھی سی دلیر بھی سی بہادر بھی سی علی مرتضیٰ میرے صدیق دے خلاف علی مرتضیٰ میرے فاروق دے خلاف علی مرتضیٰ میرے عثمان دے خلاف فوج لے کے کیوں میدان وچ نہیں آئے پتہ لگا کہ علی مرتضیٰ تیناں نو سچا سمجھدے سن بولو تیناں نو سچا سمجھدے سن تاکہ انہاں دے خلاف نکلے پیچھے نمازاں پڑھتے رہے نے خلافت منتے رہے نے گل سمجھ رہے ہو عمر میرے علی دی 30 سال جوان ہے پتر حسین بڈھا انہیں بڑھاپا نہیں ویکھیا خلاف نکلیا تے علی مرتضیٰ دی عمر 30 سال ہے جدو میرے نبی نے وفات پائی ہے ہن میں تیرے اگے ایک اپیل کرنا اور چلیا جنہ دی خلافت علی مرتضیٰ من لئی ہے تو بھی من لے گل سیدھی ہے کہ نہیں اوے علی مرتضیٰ انہاں دی خلافت من لئی ہے تے تو بھی من لے تے نام ہی منے گا تے ہن کو تینوں مل لگی ہے کی وگاڑے گا من لیں گا تے چنگا وڈیاں دے پیچھے لگ جائے گا
جے علی مرتضی نے خلافت من لئی ہے تے تو بھی من لے، نام ہی منے گا تے ہن کیڑی مل چلی ہے؟ گل تے بالکل سیدھی جی، تو اجے بھی یہ پٹنا پایا کھول کو مل چلی ہے؟ ہن ملک دی فضا خراب کیتی ہے، مقدر کیتی ہے، فتنہ برپا کیتا، فساد برپا کیتا، خلافت دے نا تے ملک وچ شور تے غوغا مچایا، خلافتہ لین والے تر گئے، منن والے تر گئے، سیاپا تیرے گھر پہ گیا۔ انہاں خلافت نہیں سی کھونی، انہاں تے رب پیا دیندا تے کھو کے کرنی کی سی؟ رب ذوالجلال دی قسم ہے، اے تے خدمت ہی خدمت سی، اور بولو اے تے خدمت ہی خدمت ہے، اے تے رات نو گلیاں چ پیرا دینا پینا، بھکھیاں دا پتہ لینا پینا، پیاساں دا پتہ لینا پینا، بیوگاں دا پتہ لینا پینا، یتیماں دے سراں تے ہاتھ پھیرنا پینا، ناداراں دی خبرگیری کرنی پینی ہے۔ تے میرے فاروق فرماندے نے، او فاروق جے دجلہ دے کنارے ایک کتا بھی پیاسا مر گیا تے کل رب دے دربار وچ جواب دینا پے گا۔ ایڈی ذمہ داری لوگ سمجھتے ہیں یہ پاکستان کی حکومت ملنی سی، یہ وہ قیاس کرتے ہیں کہ جناب ہوائی جہاز نے، ہیلی کاپٹر نے، محل نے، کوٹھیاں نے، بنگلے نے، 10-10 گز لمیاں کاراں نے، اگے نوکر تے چک، یہ سمجھتے ہیں مربے نے، زمیناں نے، جگیراں مل جان گیاں، یہ پاکستان والی حکومت نہیں سی، وہ خلافت رسالت سی۔ اوتھے ملنا کچھ نہیں سی، دینا ہی دینا سی، اوتھے ملنا کچھ نہیں سی، خدمت ہی خدمت سی۔ ادھی رات دا ٹائم ہے تے میرے فاروق رضی اللہ تعالیٰ نو گلیاں چ پیرے دے رہے نے، لوگ ستے نے تے میرا فاروق دروازے نو جا کے چیک پیا کردا ہے۔ اے تے نہیں نا کہ ضیاء الحق دی کوٹھی دے کول ہی ہتھوڑا گروپ جڑا 11 بندے قتل کر جائے۔ پچھلے ہفتے میری تقریر سی اتنے پنڈی، وہ قریب 11 بندے ایک رات میں قتل کر گیا تے ضیاء الحق سویرے اٹھ کے آنا بڑا افسوس ہے بندے قتل ہو گئے نے، پھڑ لواں گے، لے پھڑدا ہی پیا پھڑ لواں گے، ایک مچھی ڈمرا تھوڑا جال لے کے پھڑ لے، آپ ہی مرواندے ہو، آپ ہی تواڈے قانون ایسے نے، تواڈی انتظامیہ ایسی ہے، اور میاں تھانے دے نظام ایسے نے، پولیس دا نظام ایسا ہے، انتظامیہ دا نظام ایسا ہے کہ پاکستان کے اندر کبھی بھی کامیاب نہیں ہو سکتا، اور اتنے جدوں کامیاب ہونا ہے اللہ کا نظام کامیاب ہونا ہے۔ اینا خلافت کھونی سی، جنہوں ادھی رات نو جاگنا پینا انہوں نے خلافت کھون دی کی ضرورت ہے؟ یہ تے رب نے ذمہ داریاں پا دتیاں نے، کندھیاں تے بوجھ پا دیتے نے۔ اوے آ ویکھ لے میرا صدیق دنیا تو جا رہا ہے، 22 لاکھ مربع میل دا مالک ہے، اج آخری وقت ہے، صدقے جاواں ذرا میرے وال ویکھو، 63 سال دی عمر ہے تے میرا نبی دنیا تو رخصت ہویا، کنے سال دی عمر ہے؟ 63 سال دی عمر ہے تے میرے مصطفیٰ نے وفات پائی ہے، تے سوموار دا دن ہے تے میرے نبی نے وفات پائی ہے، تے میں صدقے جاواں میرے صدیق دی عمر 63 سال دی ہے تے وفات پائی ہے، تے سوموار دا دن آیا ہے، پوچھ دینے ایسا اج کیڑا دن ہے؟ تے عرض کر دیا نے ابا جی اج سوموار دا دن ہے، کئی دن ہوئے نے بخار نہیں لیندا، 14 دن میرے نبی نو بخار رہا تے 14 دن ہی ابو بکر نو بخار رہا، اج 14واں دن تے پوچھتے نے ایسا کیڑا دن ہے؟ ابا جی سوموار دا دن ہے، تے فرماندے نے نہیں ایسا، مینوں اے دس نبی علیہ السلام جدن فوت ہوئے نے ادن کیڑا دن سی؟ عرض کردیاں نے ابا جی ادن سوموار دا ہی دن سی، تے تیاری کردے نے، فرماندے نے پیاری ایسا
اے بھی گل یاد رکھی، آ بھی گل یاد رکھی تے آ بھی گل یاد رکھی تے کئی وصیتاں کردے نے تے نال فرماندے نے اے پیاریے ایسا آ پرانیاں میریاں دو چادراں جیڑیاں نے جدوں میں فوت ہو جا مینوں غسل دے کے تے نہ پرانیاں چادراں وچ ہی کفن دے دیا جے۔ اما ایسا صدیقہ عرضہ کردیاں نے اے ابا جی خلیفہ مسلمانوں دا فوت ہو جائے تے پرانیاں چادراں چ کفن دئیے یہ کی ضرورت ہے، نویاں لے لواں گے۔ ابا جی تواڈے واسطے سانو نویاں چادراں نہیں ملن گیاں۔ فرماندے نے بیٹیے مینوں پرانیاں چادراں چ کفن دے دیا جے اس واسطے کہ میں رب دے سامنے ہن پیش ہونا ہے۔ میرے اللہ نے نویاں تے پرانیاں چادراں نہیں ویکھڑیاں، اونے تے میرے عمل ویکھنے نے۔ اے صدیقہ میں اللہ دے سامنے اج پیش ہو رہا ہاں، میرے رب نے کپڑے نویں نہیں ویکھنے، پرانے نہیں ویکھنے، اونے تے میرا عقیدہ ویکھنا ہے، اونے تے میرے عمل ویکھنے نے۔ نویاں چادراں جیڑیاں مینوں دینیاں جے کسے زندے نو دے دیا جے۔ اے پیاری صدیقہ اپنے باپ نو پرانیاں چادراں چ کفن دے دیا جے۔ اللہ ذوالجلال دی قسم دو چادراں نے صرف تے ایک اونٹنی ہے تے ایک غلام ہے، وصیت کردے نے اے پیاری ایسا تے عبد الرحمان اپنے پتر نو بلاندے نے تے آندے نے جدوں تہاڈا باپ فوت ہو جائے اے جڑی اونٹنی ہے بیت المال دی ہے، اے میرے بعد جڑا خلیفہ بڑے گا عمر اونوں دے دیا جے تے غلام ہی بیت المال دا اے بھی اونوں دے دیا جے۔ پروانہ اینا خلیفیاں دا تے حال ہے، اینا نو کی ضرورت پئی سی خلافتہ کھول دی، کوئی مربے نہیں ملنے، کوئی جاگیراں نہیں ملنیاں اور کوئی کوٹھیاں تے بنگلے نہیں ملنے، ایتھے تے خدمت ہی خدمت جنی ہو جانی سی۔ میرے اللہ نے وعدے سچے کر کے وخا دیتے نے، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض کما استخلف الذین من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم امنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون۔ وقت کافی ہو گیا، میں ان الفاظ تے اکتفا کرنا ختم کرنا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ بھائی آئندہ جمعہ تے مرید کے انشاءاللہ پڑھنا ہے تے اس تو جڑا اگلا جمعہ ہے وہ دا عنوان سن لو۔ اگلے جمعے تو اگلا جڑا جمعہ اتنے انشاءاللہ میں پڑھاواں گا او عظمت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے عنوان تے پڑھاواں گا۔ ذرا خیال رکھیا جے پہلا مضمون ہے شان امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، اگلے تو اگلے جمعے اتنے بیان کیتی جائے گی۔ یہ ایک ضروری اعلان ہے کہ کل رات عشاء دی نماز کے بعد اہل حدیث یوتھ فورم دے زیر اہتمام درس قرآن پاک ہو رہا ہے۔ حاجی محمد اسحاق صاحب وہ لین پار، حاجی محمد اسحاق صاحب میرے مہر نے نا انہاں دے گھر انشاءاللہ العزیز کل رات درس قرآن پاک علامہ عزیز الرحمان صاحب ارشاد فرمان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما،
اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابعدار بنا۔ اے میرے اللہ جڑے بیمار نے صحت کاملہ عطا فرما، اللہ جڑے بے اولاد نے نیک اولاد۔ اج دے اس عظیم الشان پروگرام دی کیسٹ تانوں صبح انشاءاللہ الرحمن امجد کیسٹ ہاؤس مغل مارکیٹ اردو بازار گجرا والے تو مل جائے گی۔ سارے ساتھی اندر رابطہ کریا کرو۔ تو ہور در تے جانا خدا چھڈ کے بندے اسی بھی خدا دے جے ولیاں دے قائل، اسی بھی خدا دے، اسی بھی خدا دے، ہاں ولیاں دے قائل، پر ولی من اس نو جو سنت دا عامل، تو ننگیا لفنگیا نو من لولیانا، ننگیا لفنگیا نو من لولیانا، جب بھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور اسی بھی خدا دے جے ولیاں دے قائل، اسی بھی خدا دے ہاں ولیاں دے قائل، ولی من اس نو جو سنت دا عامل، تو ننگیا لفنگیا نو من لولیانا، ننگیا لفنگیا نو من لولیانا، جب بھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا۔ خدا کیسی تینو جوانی عطائی، خدا کیسی تینو جوانی عطائی، تو پھر کیوں جبھی غیر اگے جھکائی، سمجھدار ہو کے بھلے کھائے کھانا، سمجھدار ہو کے بھلے کھائے کھانا، در در تے جانا تو دور دور کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا۔ جدا رزق دیتا تو انسان کھانا، جدا رزق دیتا تو انسان کھانا، کہ اس رب نو چھڈ کے تو غیراں تے جانا، او انسان بن کے تو ڈنگر سدانا، او انسان بن کے تو جانور کلانا، جب بھی اپنی میں قبر تے جھکانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا۔ علی نو تو مشکل کشا آخدا ہے، علی نو تو مشکل رضی اللہ تعالی عنہ، علی نو تو مشکل کشا آخدا ہے، تے جعفر نو حاجت روا آخدا ہے، ذرا مشرکا تینو آیا حیانا، ذرا مشرکا تینو آیا حیانا، اور در در تے جانا تو دور دور کرانا خدا چھڈ کے بندیا تو ہور در تے جانا خدا چھڈ کے بندیا۔ اے میرے پیغمبر صحابہ پیغمبر دے ساتھی جے سارے، صحابہ پیغمبر دے جتنے جے سارے، او میرے نبی جی دی اکھیاں دے تارے، تو صدیق دے شان تو دل چرانا، اے صدیق دے شان تو دل چرانا۔ نعرہ تکبیر، سارے صحابہ پیغمبر دے جتنے جے سارے، صحابہ پیغمبر دے جتنے جے سارے۔